الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقال النبي صلى الله عليه وسلم: إني أرسلت إلى الخلق كافة، أو كما قال صلی اللہ علیہ وسلم. درود شریف نماز اللہ ایک دفعہ پڑھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على قرآن پاک دیاں دو آیات مبارکہ تساں حضرات کے سامنے تلاوت کیتم. انہیں آیات مبارکہ دے اندر اللہ تبارک و تعالی نے سید الانبیاء، امام الانبیاء، خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت تا تذکرہ فرمائنے. اور اللہ تبارک و تعالی قرآن دے انہیں دو آیات تے اندر حضور علیہ السلام کو جی کم واسطے بھیجیا گئے وہ مقصد بیان فرمائنے. اللہ تعالیٰ آپ کو حضور علیہ السلام دی سیرت کنو سبق حاصل کرن دی توفیق عطا فرماوے اور حضور علیہ السلام دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرماوے. یا ایوہ النبی، اللہ تبارک و تعالی حضور علیہ السلام کو مخاطب فرمانے اے میرا پیارا نبی. یا ایوہ النبی، پہلی گال دا یہ ہے کہ اللہ تبارک و تعالی ای دنیا دے اندر انسانے دی کامیابی واسطے 1,24,000 کم و بیش انبیاء مبعوث کیتے نے انسانے کو راہ حق دکھاون واسطے، انہیں دی رہنمائی واسطے. قرآن پاک دے اندر مختلف انبیاء دا تذکرہ موجود ہے. حضرت آدم علیہ السلام، حضرت نوح علیہ السلام، حضرت یوسف علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام. بہرحال مختلف انبیاء دا تذکرہ موجود ہے. لیکن اللہ تبارک و تعالیٰ جرے ویلے انہیں انبیاء دے نال مخاطب تھی وے نہ انہیں کو نا دے نال مخاطب کرنے ہیں. یا آدم اسکن انت و زوجک الجنہ، نا گھننا اے آدم کوئی گال کرنا. یا عیسیٰ ابن مریم، سارے انبیاء دے نا گھن دے ہن. لیکن جرے ویلے حضور علیہ السلام دا نا گھننا اللہ تبارک و تعالیٰ انہیں کو جرے ویلے جو مخاطب کرنا انہیں دا نا گھن دے ہن بلکہ انہیں دی صفت تا تذکرہ کرنا. کہیں جہاں فرمانا یا ایوہ النبی، اے میرا پیارا نبی. کہیں جہاں فرمانا یا ایوہ الرسول. کہیں جہاں فرمانا یا ایوہ المدثر. کہیں جا یا ایوہ المزمل. سب جہی دے ہوتے اللہ تبارک و تعالی حضور علیہ السلام دی صفت تذکرہ کرنے ہیں، کہیں کو سڈے نے انہیں کو مخاطب کیتے نے. اور آدمی دا
ایک آدمی نہ گھندے انہیں کو سڈے، بھی آدمی انہیں دی صفت تے نال انہیں کو سڈے، دا صفت تے نال سڈنے زیادہ ادب ہے ہیں۔ کہیں کو مولانا صاحب سڈ دے پکارو تے کہیں کو انہیں دا نہ گھندے پکارو، انہیں فرق ہے۔ سب انبیاء دا اللہ تبارک و تعالی قرآن دے اندر نہ گھندے انہیں کو سڈے نے، انہیں دے نال گال کیتے، لیکن حضور علیہ الصلوۃ والسلام دی جڑے واری آئی ہے، اللہ تبارک و تعالی انہیں دی صفات تے تذکرہ فرمانا ہے۔ یا ایھا النبی، اے میرا پیارا نبی، انا ارسلناکا، بے شک اساں تو کو بھیجے سے، شاہدہ گواہ بنا دے، مبشرا و نذیرا، جڑے لوگ ایمان گھنا من انہیں کو جنت کی خوشخبری دے وہ، اور جڑے لوگ کافرن کفر دی حالت کے اندر یا گناہگارن، نذیرا فرمایا انہیں کو میری جہنم دی بھاک نو ڈراؤ۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ، اللہ تبارک و تعالی فرمانے کہ مخلوق کو حکمت عملی دے نال میں خدا دی طرف ایک دروازے دے گھننا، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، اور حضور علیہ الصلوۃ والسلام دیا دو صفتہ بیان تے کرن، سراج ادن چراغ کو، روشن چراغ کو، سورج کو، فرمایا سراج منیرا، حضور علیہ الصلوۃ والسلام دی صفت ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام روشن چراغ دی طرح ہیں۔ اساں حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی کنو روشنی حاصل گھندے دین دی طرف چل دے پیسے۔ حضور علیہ الصلوۃ والسلام جویں تمام انبیاء دے سردار ہیں، حضور علیہ الصلوۃ والسلام دے معجزات بھی بے شمار ہیں۔ ہر نبی کو اللہ تبارک و تعالی گنیے چڑیے معجزے دیتے، کہیں کو دو، کہیں کو چار، کہیں کو نو، لیکن حضور علیہ الصلوۃ والسلام دے معجزات تے کتاب لکھی گئی ہے، 3500 معجزہ لکھ دے مصنف لکھتے کہ اے دا او معجزن جڑے میرے علم وچ آ گن، لیکن اجن بھی بے شمار معجزے ایو سمجھن جنہیں تک میں نہیں پہنچ سکیا، یعنی حضور دے معجزے بے شمار ہیں۔ اور حضور علیہ الصلوۃ والسلام تمام انبیاء دے سردار بھی ہیں، تمام انبیاء دے امام بھی ہیں۔ علیہ الصلوۃ والسلام 950 سال تک لوگوں کو اللہ دی طرف سدے نے، 80-82 بندے نے علاوہ کوئی ایمان کیا نہیں گھننا یا۔ اللہ تبارک و تعالی حکم دیتے ہیں کہ کشتی تیار کرو، نوح علیہ الصلوۃ والسلام کشتی تیار کیتے ہیں، پانی دا عذاب ہے، 6 مہینے تک نوح علیہ الصلوۃ والسلام دی کشتی پانی دے اوتے تیردی رہ گئی ہے، اور جڑے ایمان گھنن وہ بھی بیڑی دے اندر سوار ہیں۔ 6 مہینے تک کشتی دا پانی دے اندر تیرنا، اے نوح علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے۔ لکڑی ہے پانی دے اوتے 6 مہینے تک لگاتار اگر چلے پھٹ سکتی ہے، پھرڑ سکتی ہے، پانی وچ پہ سکتے ہے، کشتی دے ڈب ونجن دا خطرہ ہوندے، سارا کچھ۔ 6 مہینے تک کشتی دا لگاتار چلنا نوح علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام ایک کنویں دے منڈیر دے اوتے تشریف رکھی بیٹھن، ابو جہل دا پتر ہے حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ الصلوۃ والسلام کو کہ یا رسول اللہ ایک کنویں دے اندر فلاں کونے دے اندر جڑا پتھر پہ نا، اگر تساں ہی کو اتھائی بیٹھے ہوئے سڈو تے اے پتھر پانی دے اوتے تیر تے تہاڈی خدمت وچ آ ونجے، میں تیرا کلمہ پڑھ دے مسلمان تھی ویسا۔ حضور علیہ الصلوۃ والسلام پتھر کو مخاطب کیتے ہیں، پتھر واپسی جواب دیتے حضور علیہ الصلوۃ والسلام کو، اور کتابیں اندر واقعہ مل دے کہ وہ پتھر وہ پانی دے اوتے تیردا ہویا حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پہنچے۔ کشتی دا پانی دے اندر تیرنا اگرچہ معجزہ ہے، لیکن کشتی پانی دے اوتے تیر دی راندی ہے، پتھر دا پانی دے اوتے تیرنا ایک کشتی دے تیرن کنے وڈا معجزہ ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پتھر پانی دے اوتے تیردا ہویا ہے، حضور علیہ الصلوۃ والسلام حضرت اکرمہ کو کلمہ پڑھانے اور حضرت اکرمہ ایمان گھنن۔ دوسری گال ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا حوصلہ کتنا بلند ہے۔ ابو جہل ساری زندگی حضور علیہ الصلوۃ والسلام دی مخالفت کیتے، حتیٰ کہ حضور علیہ الصلوۃ والسلام کو قتل کرن دے لوگوں کو مشورہ دیتے، حتیٰ کہ پچھو بندے بھی دوڑیس حضور علیہ الصلوۃ والسلام کو قتل کرن واسطے۔ ڈھیک سارے انہاں دے واقعات ہیں، ابو جہل ایک جا کھڈا کھاٹتے ہو تو چھڑیاں رکھی بیٹھے بھی آمن حضور صلی اللہ علیہ وسلم ڈھائے وسن۔
حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے ابو جہل دی ساری زندگی کھڑی ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے بارے قرآن دی ایک آیت ہے, فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم, کہ اللہ دا نبی مومن لوگے واسطے, لوگے کو ایمان دی طرف گھن واسطے حریص ہیں. وہ چاہندن کہ ہر کوئی ایمان گھنا وے, کوئی دشمن دا پترے تاوی کلمہ پڑھ دے مسلمان تھی ونجے, کوئی سجن دا پترے تاوی کلمہ پڑھ دے ایمان نے چاہ ونجے, تاکہ جہنم دی بھاک نے بچ ونجے. یہ حضور علیہ الصلوۃ والسلام دے جگر دی گال نہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام ابو جہل دے پتر کو کلمہ پڑھا دے, کو ایمان دی دولت نال سرفراز فرمائے. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بارے آنے کے انتہائی حسین ہن. ہر نبی دا معجزہ ہوں دور دے لحاظ نال ہوندا ہے. ادن کے یوسف علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر حسن دا بول بالا, ہر کوئی خوبصورتی کو پسند کریا اور خوبصورتی دا ایک دوسرے دے نال مقابلہ کرواوے نا. اللہ تبارک و تعالی ہوں دور دے اندر جو یوسف علیہ الصلوۃ والسلام کو پیدا کیتے سے انتہائی خوبصورتی دے نال انہوں کو پیدا فرمایا سے. حتیٰ کہ حضور علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث کے اندر مل دے, حضور علیہ السلام فرمانے کہ اللہ تبارک و تعالی میرے بھیرا یوسف کو دنیا دا ادھا حسن عطا فرما دیتا, اتنا خوبصورت ہن. زلیخا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے نال پیار کیتو سے, ولا زلیخا دے جنا خادمہ ہن, نوکرانیاں ہن. بعد دے اندر کتابیں اندر مل دے کہ حضرت زلیخا اور حضرت یوسف دا حکمت نال نکاح تھیا. نوکرانیاں حضرت زلیخا کو اعتراض کیتو نے کہ یوسف علیہ الصلوۃ والسلام نال تو پیار کیتے گھنی, تو دا بادشاہ دی گھر والی ہیں, اور یوسف علیہ الصلوۃ والسلام والے انہاں دے گھر دے اندر رہندے ہیں. یہ خادم دی حیثیت نال کہ مالکن خادم دے نال پیار کرے اچھی گال کا نہیں. حضرت زلیخا انہیں عورتیں کو آکھنے سارے ایتھاں کٹھیاں تھیاو تے میں تو انہیں دا جلوہ دکھوینیاں, ول میں کو بعد تساں آکھا ہے کہ میں انہیں دے نال کیوں پیار کرنے, انہیں حسن کو تساں دیکھو. کتابیں اندر مل دے کہ ہر عورت کو ایک چھری دے ایک سیب ہاتھے دے دیتے انہیں کو بلہایوں نے یوسف علیہ الصلوۃ والسلام دا میں رستہ ہا گزرن دا, دروازے بندن کمرے دے اندر بیٹھن یوسف علیہ الصلوۃ والسلام, عورتاں ہاتھ دے اندر چھری وچی بیٹھن تے سیب وچی بیٹھن. دروازہ کھولے نے زلیخا اور حضرت یوسف کو حکم دیتے نے کہ باہروں نکلو. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جی میں جو باہروں نکلن وہ سیب کٹے نہ بیٹھن نا, اور ہاتھ اندر چھری دے سیب چی بیٹھن. قرآن دی آیت ہے وقطعنا ایدیہن, سیب کٹن دی بجائے وہ اپنے ہاتھ کٹ بیٹھا. یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن کو جو ڈٹھو نے بجائے سیب کٹن دے اپنے ہاتھ کٹ بیٹھا. یوسف علیہ الصلوۃ والسلام اتنا خوبصورت ہیں. حضور علیہ الصلوۃ والسلام حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کو بھی وعدے خوبصورت ہیں. علماء لکھتے ہیں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن کو اور حضور علیہ الصلوۃ والسلام دے حسن دے بارے فرمایا کہ یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن دے وچ حلاوت ہے, حلاوت مٹھاس ہے, اور حضور علیہ الصلوۃ والسلام دے حسن دے اندر ملاحت ہے, نمکینی ہے, نمکینی. مٹھی چیز تھوڑی جی کھاؤ رج ویسو, چاری چیز زیادہ کھاؤ, اور مٹھی چیز ایک دفعہ بندہ کھا گنے والا تھک ویندے, دوسری دفعہ دل نہیں کرے نا, چاری چیز کو بار بار کھاون کی تے دل کرے دا. فرمایا کہ یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن کو دیکھو آ تے ایڈو حضور علیہ الصلوۃ والسلام دے حسن کو دیکھو آ. فرمایا کہ یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن کو ایک دفعہ ڈٹھے وے نگاہ تلے کر کے دے وے ولا ڈٹھے وے اوہ حسن ہے, نگاہ تلے کر کے دے ولا ڈٹھے وے ولا اوہ حسن ہے. لیکن حضور علیہ الصلوۃ والسلام دے بارے مل دے کہ حضور علیہ الصلوۃ والسلام کو جرے ویلے ایک دفعہ نگاہ اٹھا دے دیکھو چہرے دے حسن ہویا, ولا جو دیکھو حضور دے حسن دے اندر کوئی بئی خوبی ظاہر تھئی کھڑا ہوا. تیجی دفعہ جو دیکھو ول حضور دے حسن دے اندر کوئی بئی چیز نمودار تھئی کھڑا ہوا. حضور دا جڑا حسن ہے ملاحت ہے, نمکین ہی ہے, ہر ویلے دیکھو تو کو نواں مزاج ہے. حضور دے چہرے کو ایک دفعہ دیکھو, بے دفعہ دیکھو, ہر دفعہ جب دیکھو تو کو نوی چیز مل سے حسن دے اندر. اور حضرت عائشہ کیا فرمائیں, فرمایا کہ یوسف علیہ الصلوۃ والسلام دے حسن کو دیکھ دے مصر دیا عورتاں انگلیاں کٹوایا ہیں, ہاتھ کٹوایا ہیں, اور حضرت عائشہ فرمائیں کہ میرے گھر والے حضرت محمد الرسول اللہ کو دیکھتے عرب دے نیگر نوجوان گردنہ کٹوائے ہیں.
वल एक आदमी दे हुस्न को देखते उंगलियां कटवावन और बे आदमी दे हुस्न को देखते गर्दना लहवावन, वल की ना हुस्न ज्यादा थिया। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दा हुस्न हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे हुस्न कनु कई गुना ज्यादा है। अल्लाह तबारक व तआला आपा को हुजूर दे नाल सच्चा प्यार नसीब फरमावे, हुजूर दी शक्ल सवी शक्ल बनावण दी तौफीक अता फरमावे, हुजूर दे हर दीन दे उत्ते चलण दे हर हुक्म दी तामील करन दी तौफीक अता फरमावे। मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा मुअज्जा है। मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपने हाथ को कच्छ दे अंदर बगल दे अंदर में पावे ना वला जेरे वाले बारू कटन आदा चंद्र को भी ज्यादा सफेद थिया खड़ा होया। अल्लाह तबारक व तआला मौजज़ा दितो ने कि लोगों को ईमान दी तरफ सडो, अगर कोई मौजज़ा देखे ना वला वो हाथ बगल दे अंदर दे दे बारू कटना चंद्र दी तरह सफेद थिया खड़ा होया। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे हाथ थड्डू ला दे चंद्र को ज्यादा सफेद है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी हजरत जलबीब रजी अल्लाह तआला अन्हु इंतहाई सियाह रंग दन। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी खासियत यही हर सहाबी हुजूर दी तारीफ करने फरमांदे के हर सहाबी आदे के मेरे को इवें मालूम थी ना कि हुजूर दा मेरे नाल ताल्लुक ज्यादा है। हर सहाबी को हुजूर प्यार दिता ने। हजरत जलबीब हुजूर दी खिदमत बैठन, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम प्यार मोहब्बत नाल हाल अहवाल पुछदे पुछदे वाला पुछे ने जलबीब शादी भी कीती कणी कन भी कीती कड़ा रंग दे काले हन। हजरत जलबीब रजी अल्लाह फरमाए ने या रसूल अल्लाह मेरे चाचे दी धी घर दे अंदर मौजूद है, मेरे को रिश्ता नहीं देंदे, मेरे उत्ते एतराज कीती खड़न कि तू रंग दा काला ही। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमाने कि वन अपने चाचे को मैं मोहम्मद दे सलाम भी दे पैगाम दे के वो अपनी धी ते को निकाह दे अंदर देवे। हजरत जलबीब रजी अल्लाह तआला खुश थे वनन भी चलो मेरा काम बनदा पे शादी थी। वैसे चाचे दे घर गए, दरवाजा खटखटाया ने, चाचा बाहरों निकले, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे सलाम चाहिए वदन सलाम दीते ने। चाचा इंतहाई खुश थे कि इमामुल अंबिया दे जिन्हें कोल सलाम आवन कने वड्डा खुशकिस्मत कौन है। वला जेरे वाले पैगाम दीते ने कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदन कि अपनी धी दा निकाह तू मैं जलबीब दे नाल कर दे। परेशान थी गए, घर दे अंदर गए मशवरे वास्ते, अपनी घर वाली दे नाल मशवरा करने पे आंदे उन्हें दी बेटी सुन गई। दोस्त मशवरा थी ना पे कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दा पैगाम आया पे निकाह करन वास्ते ते हे दा रंग दा काला, लेकिन पैगाम की ना आया पे ही चीज को देखते एक बिनाल मशवरा बेटे करन दे वो औरत जेरी लड़की जिना निकाह थी ना वो सुन दे बाहरों आ गई है। अब्बे को आ दिए अम्मा को आ दिए कि मेरा शोहर अगरचे रंग दा काला है ना तुसा मेरा निकाह ही दे नाल कर देवो, कल क्यामत अल्ली मैं ही चीज ज्यादा फखर करे सा ना मैं अक्सा कि मेरे घोट को चुनने वाले हुजूर अलैहिस्सलातु वस्सलाम, मेरा निकाह पवावन वाले, मेरी शादी करावन वाले, मेरी निकाह दा मशवरा देवन वाले इमामुल अंबिया, मैं ही चीज दा मेरे को बहुत फखर हो सी तो शादी कर देवा। बहरहाल पैगाम पहुंच गए। वल हजरत जलबीब वापस आए हुजूर अलैहिस्सलातु वस्सलाम कोल। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम उन्हें को अपने करीब कीते ने, करीब करने दे बाद बिस्मिल्लाह पढ़ दे अपना हाथ उन्हें दे चेहरे दे उते में मारे ना, चेहरे दे मारे ने हुजूर दे हाथ दी बरकत दे नाल हजरत जलबीब रजी अल्लाह तआला अन्हु दे पूरे वजूद दा रंग चंद्र दी तरह सफेद थी गया, काला खत्म थी गया। हुजूर दा मौजज़ा है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम उन्हें को जो हाथ लायो ने उना पूरा रंग जरा काला ते सांवला हा सारा खत्म थी गया और इवें मालूम थी जिवें अनार होए, बेहतरीन रत्ता लाल खूबसूरत बन गया। मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा मौजज़ा है कि हाथ बगल दे अंदर देनन वल कढेनन दे चंद्र दी तरह सफेद है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे हाथ पहले कोनु चंद्र दी तरह सफेद हैं और हुजूर अलैहिस्सलातु वस्सलाम अपना हाथ जेरी चीज को लावे ना वो भी चंद्र कोनु ज्यादा सफेद थी वेंदे। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम को आग दे अंदर सटया गया। अल्लाह ताला हुक्म दितो ने कुलना या ना रुकूनी बरदम व सलामन अला इब्राहीम, ऐ आग इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे उते ठड्डी थी वन, ऐसी ठड्डी भी ना थी कि ठंडा कुने को तकलीफ देवे और ना तेरी ठंडक तकलीफ देवे ना तेरी गर्मी तकलीफ देवे। असाडा अगर ईमान मजबूत थी वने ना ईमान इहो आदे कि भा दे अंदर जलावण दी फुर्सत कहनी जब तक अल्लाह हुक्म ना देवे, पानी कहीं को डबो नहीं सकता जब तक अल्लाह हुक्म ना देवे।
چھری کہیں کو کٹ نہیں سکتی جب تک اللہ حکم نہ دے. یہ ساریاں چیزاں مخلوق ہیں، اسباب دے درجے دے اندر ہیں. بھا اگر ہمیشہ جلاوے ہا تو ول ابراہیم علیہ السلام کو چھوڑے ہا. انہا مطلب ہے کہ بھا اللہ دے حکم دی محتاج ہے. جرے ویلے اللہ دا حکم آوے تا جلے سے، اگر نہ آوے تا نہیں جلا سکدی. کہ ابراہیم علیہ السلام دا وجود بچ گئے. چھری دے اندر اگر ہر ویلے کٹن دی صفت ہوئے آدھا ول اسماعیل علیہ السلام دی گردن بچے آ. انہا مطلب ہے کہ چھری بھی کٹنے اللہ دے حکم دی محتاج ہے. موسیٰ علیہ السلام انہیں دا لشکر دریا پاس کر گئے. اللہ تعالیٰ حکم نہیں تنے پانی کو روکوان. پانی رک گئے. موسیٰ علیہ السلام پتھر دے ہوتے لاٹھی مارے نے 12 رستے بن گئے. سارے نکل گئے. موسیٰ علیہ السلام بھی انہیں دے منن والا سارا لشکر پار پہنچ گئے. فرعون وچ پہ ہے، انہیں سارا لشکر وچ پہ اللہ حکم دے پانی کو چل پہ. فرعون بھی غرق تھی گئے تو انہیں سارا لشکر بھی غرق تھی گئے. اتو پتہ چلیا کہ پانی دے اندر بڑھ ونجنا پانی ہوں ویلے کہیں کو ڈبوندے جرے ویلے اللہ دا حکم آوے. اگر اللہ دا حکم نہ آوے دا پانی بھی کچھ نہیں کر سکتا. اگر ساڑا ہینوں تے یقین آ ونجنا، اساں گالی دا کریں دے ہیں نا، لیکن ساڑا ہینوں تے یقین کہنی ساڑے ایمان انتہی کمزور تھی گئن. حضور علیہ السلام کو اتھے گئے ہیں 1500 سال عرصہ گزردہ پہ. سارے ایمان کمزور تھی گئن. صحابہ دا ایمان مضبوط تھا. صحابہ دا ایمان مضبوط تھا. تابعین دا ایمان بھی مضبوط تھا. اے صحابہ دا ایمان مضبوط ہے نا. حضرت زید دے وجود دے ریزے ریزے تھینے پن دے انہیں کنو حضور علیہ السلام دی نبوت تا انکار کروانا چاہتے ہیں. لیکن حضرت زید اپنے پورے وجود دا قیمہ بڑھوانے لیکن کیا کہتے ہیں آکھنے کہ حضور علیہ السلام اللہ دے آخری نبی ہیں، انہیں بعد کوئی نبی نہیں آونا. میں تیری گال سنن کنو گونگا دے بہرا. حضرت بلال رضی اللہ تعالیٰ دے گلے دے اندر رسی بادے پورے عرب دی پتھریلی زمین دے اندر گھلے نے ہن، لیکن ان جوان دی زبان جو صرف احد نکل رہا کہ عبادت تلیک اور سجدے تلیک صرف اور صرف اللہ دی ذات ہے بھی یا کوئی کہنی. ایمان مضبوط ہن نا. حضرت عمار، حضرت یاسر انہیں لوگے کو تپتی دھوپ دے ہوتے لٹا دیتا ویندہ ہے. حضرت خبیب دے بارے آندے کہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کو انگاریں دے ہوتے لٹا دیتا ویندہ ہے. حتیٰ کہ حضرت خبیب آدن کے انگارے میرے وجود دی چربی کچھرے والے سانے نانا وال میرے وجود دی جو جرا پانی نکلیا انہی وجہ کنو انگارے ویسے میں نے ہاں. لیکن انہیں دا ایمان دے اندر کئی قسم دا تزلزل نہ آیا. ایمان دے مضبوط ہیں. اللہ تعالیٰ آپا کو ایمان دی مضبوطی نصیب فرماوے. حضرت ابراہیم علیہ السلام کو بھا دے اندر سٹوں نے بھا اثر نہ کی تو موجزہ ہے. اور اللہ دے پیغمبر دا وجود ڈریک بھا دے اندر گیا لت ہے. اور بھا حضرت ابراہیم علیہ السلام دے وجود دے نال مست کریں دی کھڑی ہے، چھون دی کھڑی ہے. ای وجہ کنو بھا کچھ اثر کن سی کیتا. فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام دا وجود دا جتا رہ گیا وجود دے وال کو بھی سیک کا نہیں آیا. اور اے بھی مل دے فرمایا کہ جرا انگور دے لکڑیان، انار دے لکڑیان، جرہ لکڑیان جنہیں کو بھا لکھن اللہ تعالیٰ حکم دیتے ہیں او انار دے لکڑیان انار چاہ گدانے، انگور دے لکڑیان انگور دے پھل چاہیان پھل چاہ گدانے سارے درخت. کیونکہ ہر چیز اللہ دے حکم دی محتاج ہے. جب تک اللہ حکم نہ دے کوئی کچھ نہیں کر سکتا. حضرت انس رضی اللہ تعالیٰ نے دعوت کی تنے حضور علیہ السلام حضرت انس دی دعوت کھوان کی تین دعوت کھا دے جرے لگے. حضرت ام سلیم دے بارے آنے کہ او کپڑے دا دسترخانہ او کو چاہ دے بھا دے اندر ساڑے دے سے. حضور جی دسترخان دے روٹی کھا دو نے فرمایا کہ ہوں دسترخان کو بھا دے اندر ساڑے تو نے ولا واپسی اون بھا دے وچو صحیح سالم کپڑا واپس کر کے دو نے. انہیں کہنے کہ پچھو نے ادھا کوئی کپڑے دا دسترخانہ ہی کو دا بھا منٹو پہلے لگ بنجے. حضرت ام سلیم فرمایا تو پتہ کرنے کہ ایک ہاتھ کینے لگن ہیں. امام الانبیاء ای دسترخان دے بہدے جو روٹی کھا دے نے اور اپنے ہاتھ بھی ہی کپڑے دے نال صاف کیتے نے. اتھا حضرت ابراہیم علیہ السلام دا وجود بھا دے اندر ہے دا بھا اثر نہیں کرن دی. اور ای جاد دیکھو کہ حضور علیہ السلام دا وجود بھا دے اندر کہنی بلکہ حضور علیہ السلام جی کپڑے کو اپنے ہاتھ لینے ہوں کپڑے دو تے بھا اثر نہیں کرن دی. اگر حضور کپڑے کو ہاتھ لاویں کپڑے دے بھا اثر نہیں کرن دی بل حضور دے صحابہ دے جہنم دی بھاوی حرام تھی گئی ہے.
ول ابو بکر دے جہنم دی بھا کتو جاری تھی سکتی ہے جڑا اج بھی پیغمبر دی بغل دے اندر ستا ہے. حضرت عمر دے اوتے جہنم دی بھا کتو جاری تھی سکتے جڑا اج بھی حضور دے قدمے میں ستا ہے. جڑے کھاندے حضور دے نال ہن، پیندے حضور دے نال ہن، رہندے حضور دے نال ہن، ہر جنگ دے اندر حضور دے نال صحابہ رہے ہیں، جڑے ڈی رات حضور دے اوتے اپنے جانا نچھاور کرندے رہ گئے. اج اگر کوئی پلیت بندہ حضور دی جماعت دے اوتے زبان درازی کرے، سارا دا ایہو عقیدہ ہے کہ حضور دے تمام صحابہ دے اوتے جہنم دی باہ حرام ہے. قرآن دے وچ اعلان تھیا کرے رضوان اللہ تعالی علیہم اجمعین رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا صحابہ باقی لوگ دا آخرت دے اندر آسن انہیں کو معلوم تھی سے کہ میں انہیں کنو راضی ہاں یا کہنی تو آکو دنیا دے اندر دسے نہ پیاں تسا میں کنو راضی ہوئے میں تسا کنے راضی ہاں. اولئک هم المفلحون. فرمایا صحابہ تسا کامیاب تھی گئے وے. اولئک هم الفائزون. صحابہ دی پاک سیرت قرآن دے اندر ہر جگہ دے بیان تھی کھڑی ہے. ہون اگر کوئی دین ایمان دا کمزور صحابہ دے اتے زبان درازی کر دے مزید اپنی آخرت کو تباہ و برباد کرے او ہوندی اپنی شومی قسمت ہے. باقی صحابہ چمکتے ہوئے ستارن. حضور کیا فرمانے اصحابی کن نجوم، صحابہ میرے ستارن. فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ انہیں دے وجو جینا لڑ پکڑو جینی اتباع کرو وہ تک جنت گھن ویسے. حضور کو آخر اپنی جماعت تے اتنا اعتماد ہارا حضور وچو کہیں کو کٹیا نہیں نے کہ میرے فلاں فلاں صحابی ستارے کہنی. فرمایا اصحابی کن نجوم، سارے صحابہ ستارن. فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ جینی اتباع کرسو وہ تک جنت گھن ویسے. اللہ تعالیٰ ہر کہیں کو ایمان بچاون دی توفیق عطا فرماوے. حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے. حضرت عیسیٰ علیہ السلام مردیاں دے نال گال کرنے کہیں دی قبر دے اتے ونجنا کم بی اذن اللہ آکھے نا قبر پھٹے ہا مردہ کھڑا تھی ونجا انہیں نال گفتگو کرنے ہیں. حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے. کوئی ایمان گھن دے آمن دی شرط لا رہے آدھا کہ فلانی قبر دے وچو بندہ اٹھاؤ اگر او تہارے نبی ہون دی گواہی دے دے ویدہ میں کلمہ پڑھ دے مسلمان تھی ویسا. حضرت عیسیٰ علیہ السلام ونجنا قبر دے اتے آواز دے وینا کم بی اذن اللہ ہوں والے قبر پھٹیا مردہ کھڑا تھی وینا. جب تک انسان زندہ ہے بولیں دے نہیں سے اپاں اگر مر گئے اسے ول جرے والے زندہ تھی سوں ول میدان معاشرے کنا بولے سوں جنت چ کنا بولے سوں ادا صرف موت دی وجہ کنے بندہ روک ویندا جرے والے زندہ تھیا ولا بولن شروع کر دے سے او چیز جری نہیں بول سکتی جنہیں اندر زبان ہی کہنی اگر او چیز بولے اے اون کنا بھی وڈا معجزہ ہے. حضور علیہ السلام کھجور دے تنے دے ٹیک لگ دے صحابہ کو خطبے دینے ہیں ولا ایک صحابی لکڑی دا خوبصورت ممبر بنوا دے چاہ یا مسجد نبوی دے اندر رکھ تو حضور علیہ السلام بجائے او کھجور دے تنے دے ٹیک لگن دے لکڑی دے ممبر دے بے دے خطبہ شروع کرن لگن کھجور دا تنہ رومن لگے اور رومن دی آواز حضور علیہ السلام بھی سنے نے صحابہ دا سارا مجمع سنے. حضور علیہ السلام اٹھی گئے لکڑ دے ممبر تو اٹھے نے ولا اون کھجور دے تنے کو اپنے سینے نال لینے جی میں چھوٹا بال روے نا ولا اون کو پیو سینے نال لینے ولا انہیں سر دے ہاتھ پھرے دے ولا وہ بال چپ کر ویندے. حضور علیہ السلام اٹھے کھجور دے تنے کو سینے نال لینے ولا ان کو چپ کر ویندے. فرمایا کہ جی میں بال روندا کھڑا ہوندے وہ ڈسکیاں بھر بھر دے وال چپ کر ویندے. فرمایا صحابہ فرمیندن کہ کھجور دے تنے دے بھی یہ حالت ہے پہلے بلند آواز نہ روندا کھڑا جرے ویلے حضور سینے نہ لینا جی چھوٹا بال ڈسکیاں بھر بھر دے آہستہ چپ کر ویندے بلا کھجور دا تنہ بھی چپ کر گئے. حضور علیہ السلام صحابہ کو فرمانے کہ ایک کھجور دا تنہ تو پتہ ہے کیوں روندا کھڑا. صحابہ پوچھنا یا رسول اللہ تسا دسو. حضور فرمانے کہ اے میں محمد دی جدائی دے اندر روندا کھڑا کہ ہر دفعہ دا مہینے ٹیک لگ دے خطبے دے نام نا اج میں اون کھجور دے تنے کو چھوڑ دے لکڑی دے ممبر دے بیٹا دا کھجور دا تنہ رومن لگے کہ حضور علیہ السلام دا پاک وجود جرا میرے نال لگ دا اج میں کنو ہٹ گیا میں محروم تھی گیا. حضور علیہ السلام صحابہ کو حکم دیتے نے
کہ لکڑ دا جیری جا دے ممبر ہے نا جیری جہیں دے ہوتے میرے پیر آمدے نا ہوں جا کو کھٹتے ہوں جا دے اندر ای کھجور دے تنے کو دفن کر دے ہو تاکہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جرے والے خطبہ دے ساں ممبر دے ہوتے باساں دا میں اپنے قدم مبارک کھجور دے تنے دے ہوتے رکھ باساں تاکہ کھجور دا تنا میں کنو جدائی دے غم دی وجہ کے دوبارہ نہ روے بلا صحابہ حضور علیہ السلام جتھا باہمیں نا ہوں جا کو کھٹیوں نے پیر علیہ جا کھٹتے اتھا کے کھجور دے تنے کو پور دیتوں نے حضور علیہ السلام صحابہ دے نال جرے ویلے بھی گفتگو کرے نا دولا اپنے پیر مبارک کھجور دے تنے دے رکھ باہمیں نا کھجور دے تنے وال خاموش ہوندا مردے دا کہیں دے نال گال کرنا اتنا عجیب کہنے جتنا کھجور دے تنے دا گال کرنا عجیب ہے اور انسان دا گال کرنا اتنا عجیب کہنے جتنا جانور دا گال کرنا بڑا عجیب ہے حضور علیہ السلام دے کول اٹھا ہے حضور علیہ السلام دے خدمت اندر میں گاٹا تلے رکھی پہ دے روندا پہ حضور علیہ السلام مالک کو سدے نے اکھنے میاں اٹھ تیری شکایت کرنا پہ میں کو اٹھ تیری شکایت کرنا پہ آدھے کہ کھویندہ تھوڑا وزن زیادہ لڑیں دے میرے ہوتے جانوریں دے ہوتے ظلم نہ کرو جانوریں دے شکایتیں کو سن دے حضور علیہ السلام جانوریں کو بدلہ گنوا دیتے نے ہون ساکو جانوریں دی زبان سمجھ نہیں ہم دی جانوریں دی بولی سمجھ نہیں ہم دی اگر گھریں دے اندر کوئی ڈاند رکھی کھڑن تو انہیں دی طاقت کو زیادہ لکڑی نہ لڈو ہونے ہوتے ہیں کئی سارے لوگ ایسا دے دیں سڑگیں دے ہوتے اتنا وڈے وڈے ڈنڈے ہونے طاقت کنے زیادہ ہوتے وزن لڈی وینے ہونے دے والا اور ٹور جو نہ سکیں سوٹے نال جھمبی وینے ہونے انہیں کو اگر نہ حق کئی جانور کو مرسو کل قیامت لیے جانور بھی تو ساکنے بدلا گن سے فرمایا جی چیز کنو جتنا کم گھنو اتنا انہیں خدمت بھی کرو اسا کم زیادہ گھن دیں خدمت بالکل نہیں کریں دے اللہ تعالیٰ آپ کو جانوریں دا بھی مقام سمجھنے دی توفیق عطا فرما اساری امت دا یہ حالت تھی گئی ہے کہ اسا جانوریں دے حقوق کوئی پورے ادا نہیں کر سکتے چاہے جائے کہ ایسا بھیڑی براویں دے پیو ماں دے پتریں دے دھیے دے پڑوسیں دے حقوق کتھا ادا کروں اسا جانور دے حقوق ادا نہیں کر سکتے پہ جانور دھوپتے اندر بدھے کھڑے رہنن گرمی دی موسم کو جانورے کو وقت پانی نہیں پلا سکتے جانورے کو وقت ہوتے چارہ نہیں سٹ سکتے یہ ہر چیز دا قیامت علی جواب دے بنا پسے فرمایا کہ تسا اگر ایک جانور دی خدمت کر سکتے وے دو نہیں کر سکتے ایک رکھو ہیں تھوڑے کول ایک تا گھا بھوں دا انتظام تھی سکتے تسا ڈا جانور رکھی کھڑے وے سارے تھوڑا تھوڑا چک دن سارے بکھے کھڑن یہ جانور بکھا مالک کو بد دعا دینا کھڑا ہوندے چھٹا جانور دا جتو کی تو چار گن دے جرا گھر دے اندر بدھا کھڑے وہ کو جتنا دیسو اتنا کھاسے اگر پیٹ بھری جے دا اللہ دا شکر ادا کرن دے اگر پیٹ انہاں نہیں بھریا دے بکھا کھڑے مالک کو بد دعائی دے اللہ تعالیٰ آپ کو جانور دے مقام سمجھن دی توفیق عطا فرماوے حضور علیہ السلام بیٹے نے ایک دیہات تا آدمی رہن والا گوہو ہاتھ تے اندر چاہے گوہو چاہے حضور دے کول پہنچے آدھے یا رسول اللہ اچھا عرب دے لوگ ایمان گھننا واسطے بڑے عجیب شرطاں لینے آن حضور علیہ السلام دے عجیب من پسند فرمائشاں حضور دے سامنے کرنے آن گوہو چاہے دیہاتی آدھے یا رسول اللہ یہ گوہو اگر تھوڑی رسالت تا اعلان ہی تھیں کر دے وے دمہ تھوڑا تے کلمہ پڑھ دے ایمان گھننا سا اگر یہ گوہو کلمہ پڑھ گھنے حضور علیہ السلام گوہ کو مخاطب کیتے ہیں یا زب اے گوہ فرمایا گوہ جواب دیتے اور وہ بندہ سنے سی لبیک وسعدیک یا رسول اللہ اے رسول اللہ میں تمہاری خدمت اقدس کے اندر حاضر ہاں جو حکم فرماؤ ولا گوہ خود ادیہ اشہد انک رسول اللہ میں گواہی دینے این چیزی کہ تو اللہ دا رسول ہے ولا وہ دیہاتی حضور علیہ السلام دے کلمہ پڑھ دے ایمان گھن ہے ابو جہل دے ہاتھ کے اندر کنکریاں موجود ہیں حضور علیہ السلام کو نے پوچھتے کہ ہاتھ کے اندر میں کیا چیز چاہیے کھڑا اگر میں کوئی دسا دیو میں کلمہ پڑھ گنسا حضور علیہ السلام فرمانے میں دساواں یا جنہ تو ہاتھ کے اندر چیکن خود اوہے دساواں دسا کیا ہے اسے ہیں حضور علیہ السلام اشارہ کیتے نے مٹھی دے اندر کنکریاں جران اوہے کلمہ پڑھنا شروع کر دیتے ہیں کنکریاں کلمہ پڑھن کھجور دے تنا حضور کنو جدا تھی دے رومن لگ ونجے گوہو حضور علیہ السلام دی رسالت دی گواہی دے وے پتھر حضور علیہ السلام دے حکم دے اشارے دے پانی دے اتے تیر دے آوے اے زیادہ عجیب ہے یا قبر پھٹ ونجے دے وچو بندہ اٹھی دے بولے چاہے زیادہ عجیب ہے انسان زندہ بولیں دے مر گئے مرن تو بعد جرے اٹھ سے والی بولے سے
اے جڑے معجزات نے ای کنا بھی وڈے معجزات ہیں حضور علیہ الصلوۃ والسلام دے. اللہ تبارک و تعالی آپا کو حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت کو سمجھن دی توفیق عطا فرماوے. حضور علیہ الصلوۃ والسلام دی ساری زندگی بڑی عجیب ہے. حضور علیہ الصلوۃ والسلام کو جی قسم دا بھی کوئی شرط لاوے نا معجزہ ظاہر اللہ دے نبی دے ہاتھ تے اوتے تھیندے لیکن حکم اللہ دا چل دے. اگر اللہ تبارک و تعالی معجزہ ظاہر نہ کرے تا نہیں تھیندا. یہ سمے بھی کافی سارے واقعات موجود ہیں. بہرحال اللہ تعالی حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت کنو آپا کو کامل نفع حاصل کرن دی توفیق عطا فرماوے. حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام چھوٹے بال ہیں. حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام چھوٹے بال ہیں. اما ہاجرہ دوڑ دی کھڑی ہے, پانی نہیں ملدا پیا. ماں پتر دی تکلیف کو دے دے دوڑ دی کھڑی ہے. صفا مروہ دو پہاڑیاں, کی ویلے صفا پہاڑی دے چڑھ ویندے, کی ویلے مروہ پہاڑ دے چڑھ ویندے. بہرحال پانی نہیں لبدا پیا. بھلا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام چھوٹے بال ہیں, انہیں کو پیاس شدید تکلیف نہیں تس جرے ویلے دا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام اپنے کھرڑیاں مارے نے زمین دے اوتے. بال کو جرے لے ترے لگے نا بولو کھرڑیاں مارے نے زمین دے اوتے. اللہ تبارک و تعالی انہیں کھریاں کنو پانی دا چشمہ جاری کر دیتے ہیں. حضرت حاجرہ این ڈٹھے نے کہ پانی وددا پے فوراً اول مٹی دی ایک بارو منڈیر دیتے ہیں میں بنی بدھے نے. بلا فرمانے زمزم اپا اج آب زمزم جو سدینے ہیں اما حاجرہ ہی نہ رکھیا آب زمزم. زمزم دا من ہے رکون. فرمایا بارو بنی دی تو نے بنی دے دے والا فرمایا نے زمزم یعنی رکون ہن اگو دے ناوت. حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے. زمزم دا کنواں جاری تھے لیکن حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دے ونجن دے بعد اے پانی دا جڑا کنواں ختم تھی گیا اور انہاں نام و نشان ہی ختم تھی گیا. فل حضور علیہ الصلوۃ والسلام دے ڈاڈا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ کو خواب دے اندر جا دکھائی گئی اور ان زیادہ نشان لایا گیا. فرمایا کہ یہ ہے او آب زمزم دا کنواں ہی جا کو کھٹو اتھوں چشمہ جڑا جاری تھی سے یہ آب زمزم ہے. وہ کھٹیوں نے وہ ایک الگ واقعہ کہ وہ آکھوں نے کہ آب زمزم دا چشمہ اگر جاری تھی یا پانی نکل آیا دا میں اپنے ایک پتر کو ذبح کرے سا ول حضرت عبداللہ دا نا آیا والو 100 اٹھ ڈتوں نے حضرت عبداللہ دے نا دے اتے ذبح کتوں نے حضرت عبداللہ دی جان بچائے نے. حضرت عبداللہ حضور علیہ الصلوۃ والسلام دے والد ہیں. حضور علیہ الصلوۃ والسلام حج دے موقع دے اتے آب زمزم دے کنویں دے تشریف گھنن. آب زمزم دے کنویں دے اتے تشریف گھنن تے پانی دا ہے گھٹ پیتے نے منگور بھرے نے پانی دا پیالہ بھرے نے پانی دا والا ہے گھٹ پانی دا پی دے والا وہ پانی واپس زمزم دے اندر سٹے نے. فرمانے کہ اے آب زمزم جب تک میری امت پیندی رہے ویسے ہی میں سمجھو کہ میں محمد دا جھوٹا پانی پیندی کھڑی ہے. اور حضور علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک آب زمزم کو لگی ہے انہی وجہ کنو اللہ تبارک و تعالی زمزم دے پانی دے اندر شفا رکھے. فرمایا کہ ہر مریض آدمی رج جڑے اللہ تعالیٰ پاس سارے کو توفیق دے حج عمرے دی. فرمایا کہ جب تک تساں سعودیہ دے اندر ہی وے مکہ دے اندر مدینہ دے اندر تا رج دے اتھا بندے کو پانی پیونا چاہیے. پانی دے اندر نورانیت بھی ہے ای وجہ کنو کہ اے پانی حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک کو لگایا ہے. حضور دا لوا بھی پانی دے اندر شامل ہے. اور دوسری گل ہے کہ ای پانی دے اندر شفا بھی رکھی ہوئی ہے. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا معجزہ میں اصل تو سناواں نے گل جانا پیام. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے کہ او اگر کوئی برس دی بیماری والے جی کو بگ واسدے نن اے میں نشانات پے ون بگے بگے وجود خراب تھی ونجے. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کو ہاتھ پھیرے نا ہاتھ جو پھیرے نا والا شفا مل ویندی ہے. حضور علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے انتہائی بیمار ہے حتیٰ کہ زندگی موت تی کشمکش ہے اتنا تکلیف دے اندر مبتلا ہے. حضور علیہ الصلوۃ والسلام ایک صحابی کو بھیجے نے ون میرے فلاں صحابی کو دیکھا کتنی دی تھی گن میرے کول نہیں آیا. حضور ہر صحابی دا خیال کرنے ہیں
اگر درس دے اندر ملاقات دے اندر کوئی صحابی جو نہ آیا پوچھ دیان یار فلاں بندہ آندا ہے آج کیا نہیں آیا بیٹھا ونجو نہ پتہ کرو خیر ہے بیمار دا نہیں بندہ کے پتہ کرے حضور علیہ الصلوۃ والسلام کو دسس کہ انہاں کہ تھوڑا فلاں صحابی انتہائی بیمار ہے اور انہی حالت ہی ویلے اے ہے کہ وہ کہیں نال ملاقات نہیں کر سکدا وہ کو دورے پوندن دورے حضور علیہ الصلوۃ والسلام حضور علیہ الصلوۃ والسلام چند صحابہ کو کٹھے گھندے تیمارداری واسطے گن اج اسا نہیں پوچھ دے اگر سارا کوئی ملیر ہے مسات ہے سوت رہے بھیرا ہے کوئی بیمار ہے کوئی مردہ پہ کوئی جیندہ پہ سا کو کہیں نال کانی بس اسا ہر پسو کوشش کرتے مال بٹورنا ہے ساری زندگی دا ہر بندے دی زندگی دا صرف مین مقصد آج پیسہ بن گئے حضور علیہ الصلوۃ والسلام تیمارداری واسطے گن حضور فرمانے میاں جرا بندہ کہیں بیمار دی عیادت واسطے تیمارداری واسطے انہیں کو پوچھن واسطے ونجے فرمایا سویرے پوچھن واسطے گئے دا سویر کنوں لا دے شام تک 70,000 فرشتہ پوچھن والے واسطے مغفرت دی دعا کرن دے شام کو پوچھن واسطے گئے سویر تک 70,000 فرشتہ ساری رات مغفرت دی دعا کرن دے اج اسا اے تمام چیزاں چھوڑی کھڑے سے ایک بے کنے پوچھنا ایک بے نال تعلق یا ایک بے نال ختم مین مقصد صرف پیسہ حاصل کرنا ہے جائز طریقے نال آوے تاویں ٹھیک ہے اگر جائز طریقے نال نہیں آنا والا سن ناجائز بھی شروع کر دینا سے اساں دے پیسہ آوے حضور صحابہ کو گھندے پہنچن حضور صحابہ کو گھندے پہنچن جڑے ویلے اتھاں پہنچے نا حضور علیہ الصلوۃ والسلام فرمانے کہ ای صحابی دے گھر دے وچوں نا پانی گھنو پانی حضور علیہ الصلوۃ والسلام ایک تھال بھی منگوانے پانی دا ایک لوٹا بھی بھرا ہے صحابی حضور وضو کیتنے فرمانے کہ ای تھال کو تلے رکھو دے میں محمد علیہ الصلوۃ والسلام جڑے وضو کراں دا میرا وجود کو لگا ہویا پانی تھال دے اندر ڈھاوے تلے زمین دے نہ ونجے حضور علیہ الصلوۃ والسلام وضو کیتنے وضو کرن دے بعد فرمانے کہ اے چا ونجو اے برتن چا ونجو ون دے اون صحابی دے اوتے چھٹے مارو پانی دے اللہ دے نبی کو جرا پانی لگ ونجے انہیں وہ شفا پیدا تھی ویندی ہے نا زمزم دے پانی کو کیوں شفا والا پانی سدینن کہ حضور علیہ الصلوۃ والسلام دے لعاب مبارک زمزم دے اندر موجود ہیں اور دوسری گال ای زمزم دے پانی کو حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دے کھریاں لگیں دو نبی دے وجود لگے نا انہی وجہ کنو پانی دے اندر کیا آ گیا بھئی شفا آ گئی ہے ہر قسم دی بیماری کتابیں اندر لکھتن کہ ہر بیماری دی زمزم دے اندر شفا ہے پانی جتنا رج دے پیو ہر قسم دی بیماری ختم تھی جائے پانی چاگن صحابی دے ہوتے چھٹے بھی مارے نے اس صحابی کو پلایا بھی نے او صحابی جی کو دورے پوندے پن جرا زندگی اور موت دی جنگ لڑدا پہ پانی پیتے سے انہوں نے جرا چھٹے لگن فرمایا کہ فوراً او صحابی ٹھیک تھی گئے انہیں وجود دے وچو بیماری ایویں نکل گئی جی میں اٹھے دے وچو بنا وال چھک گئے فلا حضور علیہ الصلوۃ والسلام اندر گن ان الحال والونڈانے وال واپس ولن حضور علیہ الصلوۃ والسلام دا پورا وجود باعث برکت ہے حضور علیہ الصلوۃ والسلام دا زمزم دا پانی دے اندر لعاب ای وجہ کنو شفا ہے اور اون صحابی دے اندر ہن حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام برسل بیماری کو جی کو بگوا دی بیماری ہے ہاتھ لیندن تا شفا مل دی ہے حضور علیہ الصلوۃ والسلام اون بیمار صحابی کو اگرچہ اجن تے ہاتھ نہیں لایا صرف حضور دے وجود کو لگا ہوا پانی ہے فرمایا ہی پانی دے چھٹے مارو دہو کو پانی پلو شفا مل ویسے پانی پیتے سو کو چھٹے مارنے کو شفا مل گیا اللہ تعالیٰ آپ کو حضور علیہ الصلوۃ والسلام دا مقام سمجھن دی توفیق عطا فرماوے حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت کو اپناون دی توفیق عطا فرماوے اور سچی محبت کرنے دی توفیق عطا فرماوے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین